نبی دیا ہے کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے بیویاں غنی عثمان دیا سونی نبی دیا ہے زینب بلا سے فاطمہ دیے زینب بلا سے فاطمہ دیے کلثوم رقیہ غنی دی کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہے بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہے۔ ہر قسم دی حمد و ثنا دے بعد ایک اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو اکیلے کل کائنات کا داتا مشکل کشا حاجت روا دستگیر علی کل شیء قدیر درود و سلام آقای دو جہاں سرور موجودہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم دی ذات پاک واسطے مکرم شیخ عبدالوحید صاحب اور دوسرا احباب بزرگ اور نوجوان توڑا اور میرا ہی تھی مل بیٹھنا نماز پڑھنا اپنی بارگاہ میں ترکنا قبول فرما کے ذریعے نجات بنائی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ او ہستی جنہاں نو اللہ دی نبی پاک پیغمبر نے دو بیٹیاں دا نکاح دیتے اپنی دو بیٹیاں نبی محترم نے حضرت عثمان دی نکاح در دیتیاں ایک سیدہ ام کلثوم اور دوسری سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ اور اللہ دی نبی پاک پیغمبر دا کلمہ پڑھنے والوں نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وہ صحابی نے جنہاں نو ایک وقت دے اندر 18 بار جنت دی بشارت ملی ہے کہو سبحان اللہ اور جنت دی بشارت دین والا کون ہے جناب محمد رسول اللہ جناب کوئی پھر پڑھو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ دی نبی پاک پیغمبر دی صحابہ نال عقیدت کرنے والوں او مسلمانوں اللہ رب کائنات قرآن اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا اے کائنات دے لوگو اللہ دے نبی پاک پیغمبر فرما رہے عثمان فی الجنہ ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یار سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی نبی پاک پیغمبر دا یار عثمان ہوئے جنہاں نے صحابہ کرام
اسلام واسطے مسلماناں واسطے کوما خریدیا اللہ دے نبی پاک پیغمبر دے کول آئے نے آ کے آندے سونیا اے کومے دا پانی اے پیالہ وے سونیا اے پانی نو ذرا سراب کرو نا اس پانی نو تے پیو نا اللہ دے نبی پاک پیغمبر نے اس پانی نو پیتا میرے نبی محترم نے فرمایا عثمان تو جنتی ہے عثمان تو جنتی ہے کتے میرے نبی پاک پیغمبر نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال میرے نبی پاک پیغمبر اپنا 1400 دا لشکر لے کے اللہ دے نبی پاک پیغمبر مکہ پاک دی طرف روانہ ہو رہے ہیں تے مکے والیاں نو خبراں ملیاں میرے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرے دی او کائنات دے لوگو عثمان رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہاں نو پوری کائنات نے حیاء دا پیکر ملے شرم و حیاء والے عزتاں والے اللہ دے نبی پاک پیغمبر دے صحابی نے داماد رسول نے میرے نبی دا یار ہے تے سیدنا عثمان اللہ دے نبی پاک پیغمبر فرما دے نے عثمان اللہ دے نبی پاک پیغمبر نے 1400 دے لشکر دے اندروں صحابہ دے اندروں ایک صحابی دا انتخاب کیتے او صحابی سیدنا عثمان بن عفان اور اللہ دے نبی پاک پیغمبر نے فرمایا عثمان میں تیرے نو اللہ تینو پیغام بنا پیغام پہنچان واسطے مکے دی طرف روانہ کر رہا تے حضرت عثمان نو میرے نبی نے اس طرح مکہ پاک دی طرف روانہ کیتے مکہ پاک دی طرف انہاں نو جا کے کہو اسی کوئی جنگ دے ارادے نال نہیں آ رہے اسی آ رہے ہیں صرف عمرے دی نیت نال اللہ دے گھر دا طواف کرن واسطے حضرت عثمان اتنی حیا والی اتنی شرم والے اتنی صبر والے 40 دن شہادت تو پہلا 40 دن پیاسے رہے کتنے دن پیاسے رہے 40 دن بھوکے بھی تے پیاسے کھانا نہیں کھادا تے حضرت عثمان 40 دن ہو گئے ایک دفعہ اپنی شہادت تو پہلا حضرت عثمان اس طرح خطبے والی میرے نبی پاک پیغمبر نے منبر تے چڑھ کے خطبہ ارشاد فرما رہے تے خطبے دے اندروں ایک باغی اٹھیا باغی اٹھ کے کہتا عثمان رضی اللہ تعالیٰ عنہ گل سنو نا اسی تہاڈا تو بعد خطبہ نہیں سننا اسی تہاڈی کوئی گل نہیں پڑھنی عثمان تسی اسی تہاڈے پیچھے نمازاں نہیں پڑھنیاں اج تو بعد تہاڈا مسجد نبوی دے اندر آنا بناوے اے کائنات دے لوگو تے حضرت عثمان نو مسجد نبوی دے اندر آن تو منع کر دتا گیا جس پانی والے کنویں نو خریدے اس پانی والے کنویں دا پانی پین نہیں دیتا جاتا جس مسجد کی توسیع واسطے حضرت عثمان نے اپنا مال خرچ کیتا ہے اس مسجد کے اندر آن تو منع کر دیتا گیا ہے اے سیدنا عثمان 40 دن پیاسے رہے تے 40 دن پیاسے رہے اللہ دے نبی پاک پیغمبر دا یار 40 دن پیاسے رہے تے پھر بھی حضرت عثمان نے روز اپنے دباب دے نال روزہ صبح نو رکھیا کر دے تے شام نو کھول لیا کر دے او لوگوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایسی ہستی نے
اللہ دے نبی پاک پیغمبر نے مکہ پاک دی طرف جدو روانہ کیتے ابو بکر دا انتخاب نہیں کیتا، سیدنا عمر دا انتخاب نہیں کیتا، سیدنا علی المرتضی دا انتخاب نہیں کیتا، اللہ دے نبی پاک پیغمبر نے 1400 صحابہ دے اندروں انتخاب کیتے تے میرے نبی پاک پیغمبر دے یار سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب کیتے۔ اللہ دے نبی پاک پیغمبر فرماندے نے عثمان مکے والیاں نو جا کے کہو نا اسی اج آ رہے ہاں، اسی تہاڈے کول اسی مکہ پاک اندر آ رہے ہاں تے صرف عمرے دی نیت دے نال آ رہے ہاں، کوئی جنگ دے ارادے نال نہیں، کوئی جنگ دی تیاری دے نال نہیں، اسی صرف عمرے دی ارادے دے نال آ رہے ہاں۔ تے حضرت عثمان جا کے آندے نے او مکے دے کافرو اللہ دے نبی پاک پیغمبر آ رہے ہیں تے صرف عمرے دے ارادے نال اسی سارے 1400 صحابہ آ رہے ہاں۔ اللہ دے نبی پاک پیغمبر فرماندے نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں مکے والیاں نو پیغام دتا تے مکے والے کہندے نے عثمان تسی رج رج زم زم پیو، رج رج صفا مروا دیاں سائیاں کرو، رج رج تھی اللہ نو مناو، صفا مروا دیاں سائیاں پیو کرو، رج رج زم زم پیو، پر تواڈے نبی نو ایتھے نہیں آن دتا جائے گا۔ اللہ دے نبی پاک پیغمبر دا کلمہ پڑھنے بعدو سیدنا عثمان دے او مکے دے کافرو میں اپنی نبی تو بغیر مکے دے اندر اللہ دے گھر دا طواف کرنا نہیں۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ ادھروں خبراں پہنچیاں سونیاں افواਹਾਂ پھیلیاں تہاڈے یار نو شہید کر دیتے تے میرے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 1400 صحابہ دی کولو بیعت نہیں۔ میرے صحابہ اج اسی واپس ادو تک نہیں جاواں گے جب تک سیدنا عثمان دا بدلہ نہیں لے لیتے تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ اللہ دی نبی پاک پیغمبر بیعت لے رہے نہیں، رب کائنات نے قرآن نازل کیتے، کو سبحان اللہ۔ اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ دے نبی پاک پیغمبر دیار کہنے لگا سونیا اے کائنات دے کافرو سن لو، مکے دے کافرو میں ادو تک ایتھے طواف نہیں کراں گا جب تک میرا نبی نہیں آئے گا، سرکار جی نہ ہو سر میں نہ طواف کر سا، سونی دنال جی سا سونے دنال برسا، عثمان دے دل دے اندر جنت تے مصطفیٰ دا رتبہ اے رب ودایا ودایا عثمان باحیا دا، جس دا حیا کریندی عرشاں تے نور سارے، پنڈلی چھپا کے دسیا سونی اشارے نالے، کیوں نہیں حیا میں کریندہ سرکار مصطفیٰ دا رتبہ اے رب ودایا ودایا عثمان باحیا دا، عثمان پیاری وانگو
کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں، جنہ شہید کیتے ٹولا یہودیاں دا رتبہ رب بتایا بتایا عثمان باحیا دا، نکلی لہو دے قطرے قرآن دے جا سمائے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ دے بستر دے جا لٹائے، کرتا ریا تلاوت کرتا ریا تلاوت ہر قدر پا وفادا، رتبہ رب بتایا بتایا عثمان باحیا دا، صبغۃ اللہ وما احسن من اللہ صبغا ونحن له عابدون۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ 18 ذی الحجہ اس دنیا تو گئی، فرمایا لوگو حیا دی مثال قائم کرے، کائنات لوگو حیا اپناؤ، اپنی اندر شرم پیدا کرو، اگر اپنے اندر حیا پیدا کرو گی اللہ عزتہ بھی دے گا، شانہ بھی دے گا۔ اللہ تعالی سیدنا عثمان جیسا سنو حیا نصیب فرمائی، آمین۔ وما توفیق الا باللہ، الحمدللہ رب العالمین۔